کچ دا جام تروڑ کے، سٹ میری اکھ چوں پی تینوں چس آوے۔ بلا تاخیر میں دعوت ڈیساں جناب ہماری مہمان فنکارہ، انہاں دے نال آئے ہن میرے بہت اچھے دوست، میرے بھائی جناب، بے حد مشکور جناب نمرن شہزادی اور جاوید راز۔ بھائی تھوڑی تاڑی وجا رہے نے مہماناں واسطے۔ بسم اللہ، ویلکم۔ تاڑی بھائی ذرا چھوڑی تھی کہ تسیں مارو، تہانوں تنخواہ نہیں ڈھئی۔ اس توں بعد میں ہک شعر پڑھدا پیاں سمرن شہزادی واسطے، اس توں بعد او جواب دیسی، وت میں شعر پڑھساں، وت جواب دیسی۔ لیکن جتھے جتھے تہانوں انجوائے ہوندا رہوے، شعر اچھا لگے، داد دیسو، واہ واہ کریسو، تاڑی مریسو، کلیپنگ مریسو۔ مشاعرے دے ماحول دا مطلب ایہو ہی ہے۔ میں ہک شعر پڑھدا پیاں سمرن شہزادی واسطے کہ تینوں جدن دا تکیا ہے، تک پھٹ گئی ہے۔ تینوں جدن دا تکیا ہے، تک پھٹ گئی ہے۔ بن گئی سے بھار خصوصی، ہاں تھاں تے کوئی وی نہیں پوندا، کر ڈتا ای معیار خصوصی۔ اور اساں راز مرید خصوصی ہاں، ہاں بہوں حقدار خصوصی، بھاویں سال توں بعد وی ڈتا کر، ڈتا کر دیدار خصوصی۔ اس توں بعد جاوید راز، تیرے واسطے کہ میتھے سٹ نہیں جال محبتاں دے، مینوں کوئی نہیں لوڑ پیاراں دی۔ میتھے سٹ نہیں جال محبتاں دے، مینوں کوئی نہیں لوڑ پیاراں دی۔ ایہہ پیار خدائیوں ہو ویندا اے، ایہہ شے نہیں نقد ادھاراں دی۔ ڈھلی عمر تے تیں مینوں چھڈ ونجنا اے، ڈھلی عمر تے تیں مینوں چھڈ ونجنا اے، تینوں شوق اے صرف دوپہراں دی۔ او میں لکھاں وچ سمرن کھیڈدی آں، مینوں دے نہیں ڈاج ہزاراں دی۔ زندہ باد۔ جیو، جیو۔ کلیپنگ ہونی چاہیدی مہمان شاعرہ۔ لیکن گل بڑی وڈی کر گئی اے۔ سمرن شہزادی آہدی کہ میں لکھاں چ کھیڈدی آں، مینوں ہزاراں دا لالچ نہ دے۔ بڑی بڑی دنیا لکھاں چ کھیڈدی کھیڈدی اساں ویکھی اے تے وت کھیڈدی لگی گئی اے۔ دوستو، میں اس گل 100% صحیح کیتی، لیکن میری گل سنسو کہ اچے بول خدا نوں نہیں بھاندے۔ اچے بول، سمرن شہزادی، اچے بول خدا نوں نہیں بھاندے، کدی سیدھ نوں خم آ ویندن، کدی سیدھ نوں خم آ ویندن۔ اور حالات دے ویلن چ کئی ویلے چنگے چنگے دم آ ویندن۔ اور وت دارو ملدن جھگیاں وچ، وت دارو ملدن جھگیاں وچ، کئی ایجھے غم آ ویندن۔ چھڑے لوک امیر نہ تاڑے کر، کسے سجن وی کم آ ویندن۔ بسم اللہ، تاڑی مارو بھائی، مہمان ہن سارے، کلیپنگ، بسم اللہ۔ جی، سمرن شہزادی صاحبہ۔ جاوید، گل سیریس ہی لے گیا۔ بسم اللہ، مہربانی جناب۔ جاوید راز، پر میرا مطلب ایہہ نہیں کہ میں سمرن مڈھ ہاں زندگی دا، آ رل کے جی تینوں چس آوے۔ واہ۔ میں سمرن مڈھ ہاں زندگی دا، آ رل کے جی تینوں چس آوے۔ او کیویں پیار اچ کملے لوگ ہوندن، میڈے وانگوں تھی تینوں چس آوے۔ ہر زخم تے بنھ کے پٹیاں نوں، او ہر زخم تے بنھ کے پٹیاں نوں، پھٹ سارے سی تینوں چس آوے۔ او پرا کچ دا جام تروڑ کے، سٹ میری اکھ چوں پی تینوں چس آوے۔ اور واقعی 100% گل کیتی، ہن لائن تے آ گئی ہے نا۔ پہلے بڑی اچی گل کیتی ہے، تاں میں آہداں دل آہدا ہے حشر دی تشریح وچ تیری عمر شباب چا لکھاں۔ دل آہدا ہے حشر دی تشریح وچ تیری عمر شباب چا لکھاں، لکھاں زلفاں شب دے جور تیری مکھ وانگ مہتاب چا لکھاں۔ دل دیوانے دا فتویٰ ہے، تیری دید ثواب چا لکھاں، توں ہس پو تیرے ہاسے تے میں راز کتاب چا لکھاں۔ توں ہس پو تیرے ہاسے تے میں راز کتاب چا لکھاں۔ جاوید، ایہہ جیہڑی میں پہلے گل کیتی ہے نا، میری اکھ چوں پی تینوں چس آوے، میرا مطلب اوہ نہیں، میری گل اتھائیں ہے جیہڑی توں اگے گل کیتی ہے نا کہ گلاں اوٹ پٹانگ کریندے ہو، اج سوہنا سانول ٹھیک تاں ہو۔ او گلاں اوٹ پٹانگ کریندے ہو، اج سوہنا سانول ٹھیک تاں ہو۔ انج قدم راز رکھدے ہو، جیویں آئے ہوئے سجن طریق تے ہو۔ ساڈی ذات توں راز تھک پئے ہو یا اکے ہوئے سجن شریک دے ہو۔ اور راہ الٹے آ وکھا لونے، تساں مرد پچھے کیوں چیکدے ہو؟ مرد پچھے اس توں چیکدے ہن۔ اصل رولا ایہہ، رولا قصور میرا مرداں دا نہیں ہے۔ پورے پاکستان دے ٹیلنٹ نوں میں 100% گل اگر سچی کرساں کلیپنگ مریسو۔ پورے پاکستان دے ٹیلنٹ نوں تساں پڑ دے وچ ہے بھنا۔ تہاڈی اکھیاں دی بمباری دے چپ تھی ویندیاں ہن گناں۔ اور توں ڈوجھیاں نالوں وکھری نہیں، توں ڈوجھیاں نالوں وکھری نہیں، کیویں تیڈی سمرن مناں۔ سارے مرداں نوں بیکار کیتا ہے تساں رناں مکر زناں۔ جیو، تاڑی مارو بھائی تھوڑی، انجے مزہ نہ آسی۔ زندہ باد جاوید راز صاحب۔